سید معنی مورد اپنی ذریعی حالات سے محفل کو جنہی چکر محفل ہے سے نوازے نگاہ خدن پروپیگنڈا یا غلط بیانی مدد سے
Yesnare, te vaktu suzi nishandani yesnare, malangani stroke ko thale enwaye bhijam yapin, iske baujud ma khola tot kaise maine rukhi. Mala thos mari mitla, din millat e difa yala, millat e khidmat e mari. Sunse sunse masli ka nikho ko chogo chogo masail kunta. NY के जवान पुलिस खुंती किरदार अदावेस इंतहाई दानिशमंद कवेस खैर मोहतरम कायदे मिल्लत के खुशा सैयद पियो NY ने काबिनी कुछ अराकीन वही गप्पे सियालात नफों में बराबर महसूस दो फरी कुछ अरसा कशीदा कर मगर पूरे कौन का दिलेंगा खुशखबरी मिले दिने पिछे ने टाइम कोई का मिल्लत ना जो मिल्लत ही तामीर और तरक्की रुकसी हम ये गोपी किरदार कुन काबिल तारीफ योत पिल पा मगर कुछ चिचिक दी किरदार अदा व्योही हो कुछ कुछ मसाइल हो लेकिन पूरे कौन का खुशखबरी मिले मौजूदा एनवाय भी काबिना ना साबिका एनवाय भी काबिना मते लिखा डॉक्टर हुसैन साहब और मुबारक इसके अलावा अशरफ की संपे सालिसिनो दिने जोम दिन सुला सफाई सोबिन और कौन से पक्का तहरीर अनुवादा बेस्पिन आइंदा आज गाल लश्य व्यस्त नारे मरकजी गा मशवरों मिलना मरकजी मशवरी मुताबिक नए जी ने खिदमत दे चुके जो लोग भरपूर ताऊन बेचते माशाल्लाह तो कबीर संग छछोरा पनी मवेश अगर सूची जरत नारे गलत बयानी व्यस्त बिन जरत नारे दे गलत बयानी यस सुंदर खान को लो सबूत पेश कर बाकी वाकई थी मिल्लत को ये मोहसिन मोहतरम बाशुकुर सिंह निस्तन ये नजदीक बल्कि पूरे कौम नजदीक अजीम मोहसिन सुमियत चिक पोसिंग अदाला शोकू में तेरे ताना ओम योहला पूरी भी आपको जिक्र दियोस چپ سے بنیادی عقائد عملیات اور احکامات شعبو دیت سنکو ترجمہ بے سنگتان در شدے بے مدی تمام مجالس انو دین خدمت دیکھر کل دعائی خیر بین یکن دوی انو علامہ صاحب شامل ہوئے دی یہ سرے سکا دی شعبون سامنے اور سنگتان گاما تھت मगर अमल भी आला तैयार बैठ देवाकु आयते इनकलाबे तसव्वुफ जिनाबे गौर फकीर इब्राहिम रहमतुल्लाह अलैह से पूरी कौम को लती शोकु संकी का अमल बैठ दियो फिर भी अपने रूहानी कमाल चिकन पर हर कस और नाकस ला गा आली में दीन चिकला कि मनसब को दी किरदार को आदा बयान यह दिन पर दियो खुदी भी अपने خصوصی روحانی حکمت زدی کا غدن گاما دیت سخمہ شعبو سنکو طرف لکیوں جنی بھی عمل کہہ رہا ہے چھو تیری مساجد گاما آباد ہو واقعی تیری وحسن صحیح کا ذر بھی جناب وہ فقیر ابراہیم رحمت اللہ علیہ حضی سامنے زندہ یتبین اعتقاد میں مجلس ہوئے یہ دے من کو گاما زندہ یتبین اور سمی رسی کا دینے عظیم حسنی چکے बाला चिपु गांधु था मामो बच्चू इधर गांधर था बच्चू मगर ती दिन बोला दोस्त ना के पास केरा चीज से शेर से न चौंक बच्चे क्यों बच्चू दोला मुफ्ती अब्दुल्ला साहेब बच्चू ये कब दोस्त ना बोल रहा था मार छूट से क्यों बच्चू और खुने हम बोल रहा पैसों जलाली ताई क्यों चू नुसरा क्यों चू गा मुनाजरे चिगे मुकाबले चिगे को मर्जियां लो मौत के लिए क्या ले कौन पला सुरफुरु बचुक से
Der heißt Nilsam Ngatangi Tuwin. Ordoyeba. Dika Mohtaram Wali Sahibi. Mohtasab Lafas Nisi Adawe Berachik Erskor Derskor Mahmoudis. اس مسجد کے قسم اس وقت کے قسم می تعریف مامین و یتی سکا ریکارڈ ٹک ٹک شاہ حمدان نا مرکزی دار العلوم صوفیا نور بخشلا تعاون پیوس دیوں اتی ادارہ اندرمی دیوں اتی ملت اساسہ اندرمی نندات چکی کا خواہ مانا نندات چکی کا تھت بنا اداروں متاثر بھی بین اداروں متاثر پیاس نارے غدا میں کوفی دی ادارہ نسکا مطی قومی اساسہ ان دولتی اور علماء کرامی ہر فورمی کا غیر سی برپور کھونے ایسی علماء کرام لا گا گا مسئلہ دینی خدمات مداری سے لو یا مساجد ان کو دینی خدمات ادا دین بیوت نارے انتہائی قلیل مراعات کا خوم اچھی عظیم خدمت علماء لیکن ہونی کیوں آدم کا عمل احساس بار بچمین اور خدر کو آگ بچمین علماء کرامی تک دی کا عمل عدال قابل احترام ان خوم ہی مطمع احترام بین یوتن اور احترام بین روپ کرنی مگر برین محترم وعالیم قریب کا خوش شخص یوت پل یوت پی وقتو دی الزام بے شمار نہیں کا الزام تھا نہ دے الزام تھا ہوگا ہمارا معاف ہے مگر سنیل چھوڑ دوس وہی بیا کوئی شخص سے دکھ سے اعلان بیس دے ریکارڈ کو آنس ہستا بیس وہ علی جانی بو قاسم لگا بھون بیس اچھو لو شاہ احمدان نا مرکزی علوم دار العلوم ترون پیلا تاؤن مجھوز سے واقعی ریکارڈ چی کھوں ما سو بار توبہ بیالا قبولی مگر دی اعلان کو بیس بھی بات تھا میا گاما چی تاؤن بین دکھ سے تاؤن مجھوز سے چھت میبین در بن گیا گاما لہ دکھ کی کرنی ہو بے شک مبیا مجھوز سے دکھ میبین تاؤن بین جو متعدد تقریر کنی نیویورک اور مدرسی بار بار سوچے کنتالا حل نسوں بھی مسائل کن خاکسا دی کوشش بے دکھال بیائی تی دیوچ چکے کا واللہ احسان میں نا کنتا علماء کرامی مدرسی نے احسان گھتی کئی ہوتی ہمیں دینی خدمت بین دی مگر مدرسوں یہ خدمت بین دکھ سے اتیاد کن من دکھ سے ممین در چھت ممین در بین در بنا یوں دکھ ہوئے صرف با وہی بھی آپ پوچھیں یا لفظ کو کسر دیوں سے چھونا دے ایرپورٹ دیرپورٹ گامی ضرورت میں تین پر لفظ کی سن وارستان نٹے سے پوری قوم پوچھیں مدرسوں کا تعاون بے نیت پین جب کی تعلیم چھنے تعاون بے آمد دیر زر سے تو یہاں کے لئے بھائی بے تعاون بے نیت پین زر سے چھونا رہے پھر وہی بھی شامل تو دیو سنگالا جگہ جگہ کا نا درجنوں میں سینکڑوں بھونوں واہ مدرسوں نے چندہ دور سے گیا تعاون بیا ہم آبیا لے ہر ایک اسی کا ریکار سن دکھتو کہ یا مجلس میں شاہد کن سن دکھتو ماں سے لے دی مدرسوں مدی کتاں تعاون بیوس جو نے مدہ میں تعاون میں بیل لوگوں سو گئے سو سی بین دے لیں گا سی جے بین یو تا اسلام سو گئے یو تا تعاون بیوس جے بین لے گا سی نی کا الزام پھوک نہ سا تعاون مجلس دیرے نہ دیرے گا مجلس واقعی ناچی منز دی نالا دن کو مینے لیوت پین پا یا دھو کس بھی کنا نا زون مالے میتا زون تانا پوری قوم قومی سامنے زون تانا نا پا دیسوا شوی نا بسی ارادہ بیس بلکہ ما با خادم لدیس کونی کا با خادم دوی کلیر بھائی بیس مجلس شکین جلسے چکین وارستان میٹر سے پورے قومی تاؤن بے نیوتین زر نارے نا تاؤن کو جاری یا پین پا نا مجلس ذاتی تاؤن کو مجلس آئے دنے اگر وارستان میٹر سے پورے قومی تاؤن بے نیوت پین زر لیے الفاظ وعدہ سو نارے
ایک شہر خاموشان وہاں بسانا دو لنگایلا ایک لاکھ کنے 30 لاکھ تک اب ریلے لنگایلا آفر ہو سکتا مائی نے 30 1 لاکھ یہ قبر پہ نہ کرشو 3 لاکھ یہ قبر پہ نہ کرشو جب آفر ہو سکتا اس قدر وہی بھی اپنے کسے آفیتا محبت تمنا دیکھا ہمارے چھوٹ کرتا مال زد بھی نہیں تو حالات کچھ مجبور دیتا تا وہی بھی اپنے دینی خدمات کنلا خراج تحسین پیش بھی آئی پی قوم پوچھے قدر بھی آئی پی تیرے کا چھت ندان یو سمجھے اس وہی بھی اپنے آستانوں نے دھوت احسا دل ما وہی بھی اپنے آستانوں شاندار انداز اچھا چوانا دین اور کی انکم کو وہی بھی اپنے نانو استعمال ہوا نانو گا خوشنی تنگیم یو خوشحال کرتا دینی سنگئی تمنا پویوین دیلے سنگئی تمنا پویوین جا وقت سنگئی تمنا پویوین آسانو مائلہ چوچک آسانی نو بھی چاند سے ہمت اندیو دنیا ماشاءاللہ ماشاءاللہ وہی بھی اپنے نگئی شوشول لگا بھو بمون مائلہ گتی بھو بمون تو خدا کی خسم دے چند دے نام بھو گتی نام بھو مائلہ نے چند نام بھو نیچے سے بھو بمون نیچے سے مائی مخالفت میں مگر وہی بھی اپنے عقیدت مند کو نسید دے گا آستانو آباد بے گنا وہ آباد بے گزر بنا حاسد چی کھائی گیسی خمول اوقا بے سے لگتا جانتا مامین بھی دیدے خیر خواست ہوتے کرنے لکھر اور میس بری بھی نہیں میں مجھتی دی دے نہ سر کو جنہیں بھوم کٹیں بھانگ لگتے سازی درد سونے یا ملو درد سونے یا خوب بلو خوب میں پھانس نے تماشل دے میں اسے چنہ بھی اسے بندہ کلو اور ملحقہ صوفیہ نورباسی مرکز سے قائم بین پر دے مرکز کو باپ حقیدی مندہ لے یقین پر دو پھری سارمون نا یوٹی سی برپور محنت پیس پوری قوم کو چی برپور تاون پیس نیا گامی تمام آتیا منخن گامی تمنا کو یوین بھائی بھی اپنی منتا سے دیکھا کمپلیکس دن ما صوفیہ نورباسی مرکز دن ما اور شاندار انداز انو تاریخی دیکھا آستانہ شکاری دن مگر دنی بھی آمد نیا نا امید چھوکن امید کرن چیو تکن نیا کوشش بین دو انشاءاللہ بتالے یہ بند تو میں سے رہتے دیکھا دی نیٹی خبر کو او منے ہم کو گامی سنیل اچھران کو قسم قسم خیالات کن بیدا بیس گندے گا خرچنگا سخت پر بخار ہے باوجود اس کے سلیم نے اون سے دے جذبات یو کھر کن گاما گا سی کھنڈا بیس اگر بیس رمیت نا دنیا خبولی شکل بخوا مدل ہوئن پا لے چھو سے قاہی چکلا کاجر در بو دوں بیت پی گا بھدو یت پین گا دلیل کو یت پین قرآنی مگر ان اللہ ہمار سوالی نیا دا قرآنی کے امامی نیا قرآن لے شسکنی قرآنی نیا دلیل کیوں سر چشمہ یا ہدایت کو قرآنی مجید دی نیا سب اور پیس پوری قوم لے گندے گا چھ سر بھی کے انسان امنی کدو سکونی کدو گا قسمی انتقامی ایدان سے کاروائی مالیوس اگر مانا جیسے ایدان یوت پننا رہے اما نکتا بھی کسا انتقامی کاروائی مبیوس ناسی تیو بلکل ایک مانا جیس بین خرچا ایک جیس بین اور جلیم ناسی پوری ملت دا یہ مدارش ہے ملت دا اپیل دا گا مسائل چی سونا رہے ون ٹو ون انشاءاللہ تعالی دیکھا حل بیج پر یرمی دین و قوم جذبات انتشار دے موم گا ملسلہ چونکہ دی علاقی امن مثالی امن پر مدان قائم یقین دی ملت صوفیہ نورباخشی مثالی امن پر مدان قائم یقین دشمنی غیر کنی مرگا کم کنی پالیسی کو یو ہی ندان پوک چکو مگر ندان بھی پوک ندان خچات می بین ندان کتنا می بین مگر دیو چند دیکھ پوک دی تھوں میشو دیو پوک
magampe anjampe ni mekashi. Yomele Qur'ane majiti kasandus, wa asa antakrahu shajahu, wa huwa khairu lakwa. Kyala chishi khayit pasan met, magar wahda hulai shari ki tarab lana, wa huwa khairu lakwa. Yuk titi hadi yegi ya hoy ni jalbay. Kyala pasan met li di chishto, waqti kyala pasan met fi, yuk kyala deyegi. Wa asa an tuhibbu shay'an aur cheez sikhai khyal lene ki pasand hua hua sharrul lakum to khiti bari shar do burai pasand na na pasand ko gai kas wa ufawwiz amri ila allah inna allah basirun mate tamam muamilat khuda taala wahda wala shadid samne ho do ye faisla bhi hai iltija ko ada rabbul jalal balag masjid abad yo riyazat jari yo dine boy pya ko yo na yo mayala jazbatin kyo se par pur zare dokh chuk se chuk se chuk se na dil riyazat e nizam boy na ngar gap to nur ba goshane shini ikhtiyar bya bya na chuvet hola man mani bya pi o chot ko tabah bya dil rokat उस ज़ादे पाके कसम जिस मुर्शिद ने हमें तरबियत दी है 35 साल दे तरबियत को ऐसे जंग आलू दो भी चुप पिन आखिरी कतरा चुप खून और गुण खत्म तंग आदि रियाता के निजाम को जारी अपन ये मुर्शिद के निजाम को मैं जारी यक समझ लेंगे कल क्या कुर्बान पर जान भी कुर्बान है जान भी कुर्बान है چوچے ہمیں
اقلیت یوت پی بون پیدا سانسو یوت مگر نایا سی جذبات جذبات ان کیوں سے جذباتی بیا سے علاقے امن تباہ بیا چکپل غیر بالکل تیارے میت پین مذہب امن تیار بیا چکپل امن برباد بیا چکپل غیر تیار میت پین علاقے اور مذہب امن کو وہی ایمان حصہ ہے تو نایا لہا ملک و ملت نہ جیسے محبت یوت پین یو نئی پہچانے اور ملک و ملت مئی پہچانے ملک و ملت کی پہچان کو گئے پاکستانی شہری یو تو اپ کو امن یو تے بھی ہم نے نمونہ دیا ہے اور ہمیں آئندہ نمونہ دیتے رہے تو لہذا یہ عزائم کن پھیل لیا اسی شرطے دیر جوان کو نہیں نیٹی کا جواب میں نے مکو کومنٹس رہنا بند کرتے ہیں اب آخر پہ گولی اعلان دے ہوں سنگھ آتا گا ترقی کا دادا یا حق کے نظر چپا یا امیر کبیر سید علی حمدانی کا قربان کر چکی سوال بس یا امیر تصوف چل دی زور کسل دیو تصوف دو دی بین چکی کالا سوال چکر دوی جواب کو لفظ چکی ادا ہوا یتنا امیر سمجھ اوم یتنا لفظ نہیں سن مامین لفظ چکی کھول جواب میننے اے لفظ جگی کے کیا خدای اسم تو این سومین اور باشا امیر کبیر سید علی احمد علی دا ایرانی نتوب مچوکس خلی بیا پا ہجرات بیس بریس پت نا شکری ذکر پای کا پابندی دا امیر دا جب خلی بیا پا شورس یہاں تک مچی شکری دو شکری نو تبلیغ حق بیس آلیان شکر اسلامی دائرین داخل چو واجن نہ رے خلی بھی اپ کچھ والا ترت اے سالی کے راہ خدا اللہ کو کو اللہ کو لے خدا یہ نہیں جو کل تھا کہاں سے اللہ ہو جب اللہ ہو جب اللہ ہو سید العربین غزر کو تاخرین شاہ سید محمد نور بخش قدر جو دائمان در ذکر حق مشغول باش تو آتے خود را مکن با خلا دیکھا سید العربین زمدن دائمی ذکر تاخرین لہذا ماتی دین کو ماتی عقیدو ماتی ایمان کو خدا ذکر دوام ذکر یو فرغتی مرشد کامل سی انبیاء اولیاء کرام تعلیمات کو زندہ میں سنتا لا دوام ذکر دوام توبہ دوام خضوع بنانے سے اگر یو کا دوب نہ رہے ماتی ایمان سے سلامت کھٹ پین علاقوں سے سلامت کھٹ پین اور دین سے سلامت تو لہذا ٹائم بہت زیادہ اس وانا ما یو کا اختصار بندوا بیت پروردگار اللہ میری ذات میں صفا نہ کرے آمین آمین تمام انبیاء اولیاء کرام سے بیش بھی ریاضت کو لے سنت کا بتایا آمین پروردگار اعظم مائی دی ریاضت قافلو دین سرگیا بھی نوتیم تاں سے پاک دار جب سم یا بندگی بس لے سبحان اسی یعنی حبیب محمد مصطفیٰ سے مالا بندگی حق ادا مسوم مالا ذکر حق ادا مسوم مالا شکر حق ادا مسوم سے کی جگی کا پروردگار ویا بلا کاشن ذکر نہ کرنے کی حق ادا مگر مطالعہ سوم ہے آتا بندگی بیس اور یا بندگی بیخن لا دی گرومی سے سرما چھنچے ہم اس ریمو گاما سے خدمت سے پروردگار علم دی بندگی بیخن کنی بندگی نو یو پسند نورانیت پیدا ہوئی تھی تو کیا دی برو بینا دی ریاضت پر چاند سے خدمت بے سکتا سن نیند کا لان سے دی گرامے والا سن کو گاما لان سے خدمت بے دو میں دے پاک ذات اگر بے سکتا صرف اور صرف یری محبت یری دینی محبت ریاضت محبت گو سے بے سکتا سبحان اشی یا یری ذات کو شکشید اور قیامت جالا کولا اجر عظیم شد آمین یہ ایک ہوں یتی نیک تمنا گاما بھی ہمیں توفیق بچو گیا آمین مردگار اعلان غیی نم کنینا نی دی ملتی امو نسری و سی نی ملتی بون سی کم لے دے وقتی بون چوک میلے دے وقتی امو چوک میل کم وقت سمی پیان بچو وقت سمی پیان بچو کھرے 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 آخر بینو بچو دیکھا نظر چکتی ہوں بسرنی پیان کوئی غلط نظریہ ان غلط حکم ان چوک پچے بوتا بوکا تھا اس میں لگ دو وقت ہے بیا کچھ پیشی
پروردگار عالم دے اہم پوچھ کنے کا دی پاک میں اللہ تعالی کے خلق کو سنا
Amen.